جدوں ساڈا نوجوان کتاب چھڈے گا، کاپی چھڈے گا، پینسل چھڈے گا، موبائل فون خریدے گا، کیمرا خریدے گا، فیر اوہ چوریاں کردے آ، ڈکیتیاں کردے آ، فیر اس طرح دے جرائم جیہڑے آ اوہ جنم لیندے آ۔ اوہدی بڈھی آ، اوہدی بھین آ، اوہدی ماں وا، ساڈے ولوں جیہنوں مرضی دکھاوے، سانوں کوئی اعتراض نہیں ہیگا۔ رجب بٹ اک کلچر متعارف کروا رہیا، اک نواں ٹرینڈ سیٹ کر رہیا، اوہ بالکل اوہ تے تنقید بندی اے۔ سلوٹ پیش کراں گا چونگ پولیس دے ایس ایچ او نوں، جیہنے شخصی ضمانت دے اوپر اوہنوں چھڈ دتا اور نال ٹک ٹاکاں بنائیاں۔ السلام علیکم۔ اچھا جی، کل میں رجب بٹ the اک ولاگ کیتا تے اوہدے تھلے نا بہت سارے کمنٹ آئے۔ کمنٹ میں بالکل پڑھے آ تے میں تہانوں وی پڑھ کے سنانا واں تے فیر اوہدے جواب وی میں کلے کلے دے دواں گا، کیونکہ جیہڑی ساڈی نویں نسل نوں تباہ کرن والے آ، جیہڑے ساڈے بچیاں نوں تباہ کرن والے آ، اوہناں دا محاسبہ جیہڑا وا بہت ضروری آ۔ جیہڑے ساڈی اسلامی اقدار نوں تباہ کرن والے آ، اوہناں دا محاسبہ بڑا ضروری آ۔ جدوں ساڈے بچے ایہہ گل دیکھدے، اج تاں ساڈے بچیاں دے ہتھ دے وچ موبائل آ، اوہ موبائل دے اوپر سارا کجھ دیکھدے آ۔ جدوں اوہ موبائل دے اوپر دیکھدے آ، فیر عملی طور تے کرن دی کوشش کردے آ۔ جدوں اوہ ایتھوں تک نہیں پہنچ سکدے، فیر اوہ چوریاں کردے آ، ڈکیتیاں کردے آ، فیر اس طرح دے جرائم جیہڑے آ اوہ جنم لیندے آ۔ لہٰذا پہلے میں کمنٹ پڑھاں گا، اس توں بعد اگلیاں گلاں کراں گا۔ ذرا غور دے نال کمنٹ سننا، فیر ایہناں دے جواب تسیں وی دینا۔ میں تے ایہناں دے جواب دین ہی لگا واں۔ اک بندہ کہندا جی اوہدا ویاہ وا، اوہ جو مرضی کرے۔ دوسرا بندہ کہندا جی اوہدا پیسہ وا، اوہ اوہنوں استعمال کرے یا اوہنوں اڑاوے۔ اک کہندا جی اوہدی ماں، بھین، بڈھی آ، اوہ جیہنوں مرضی دکھاوے۔ بالکل اوہدی گل ٹھیک آ کہ اوہ جیہنوں مرضی دکھاوے۔ ایہہ کہہ رہیا جی اوہدا اپنا چینل آ، اوہدے اوپر جیہڑی مرضی شے اپلوڈ کرے، مینوں کوئی تکلیف نہیں، بالکل مینوں کوئی تکلیف نہیں، اوہ جو مرضی کرے۔ اگے بندہ کہندا جی اوہدا کم آ، اوہ جداں مرضی پیسے کماوے، تہانوں کی آ؟ بالکل سانوں کجھ نہیں ہیگا کہ اوہ جو مرضی کرے بھائی، اوہدی بڈھی آ، اوہدی بھین آ، اوہدی ماں وا، ساڈے ولوں جیہنوں مرضی دکھاوے، سانوں کوئی اعتراض نہیں ہیگا۔ لیکن جیہڑا ٹرینڈ اوہ سیٹ کر رہیا وا، اوہ بالکل اوہ تے تنقید بندی اے۔ جنے بندیاں نے آہ کمنٹ کیتے آ، اوہناں کول ایہناں کمنٹاں دا جواز وی ہیگا وا، جیہڑا اوہنے پہلی لائن چ دے تا وا کہ اوہدا پیسہ وا، اوہ جو مرضی کرے۔ تسیں مامے لگدے او، تسیں گلاں کردے او، آ کے بہہ جاندے او، سارا کجھ تنقید کرنا شروع کر دیندے او۔ لیکن جیہڑا میں ایہدا جواب دین جا رہیا واں، اوہ وی میں لکھ کے رکھیا ہویا وا۔ ایہنوں وی جناب ذرا غور دے نال سماعت فرمانا۔ کمنٹ تھلے دو لائناں لکھ دینیاں تے بڑیاں آسان ہوندیاں وا۔ ایہہ دو لائناں تہانوں کتھے لے جان گیاں، آن والے وقت دے وچ بچیاں ساڈیاں نوں، نوجوان نسل نوں کتھے لے جان گیاں، فیر تسیں پچھتاؤ گے کہ اسیں آہ چار لائناں نہ لکھدے، ایہناں نوں نہ پروموٹ کردے تے شاید ساڈے بچے، ساڈی نوجوان نسل ایس ٹائم تباہی دے دہانے تے نہ آؤندی۔ ایہہ ذرا گل سننا، میری وی سن لو ہن۔ میں وی جناب عالی تہاڈے کمنٹ تسلی نال پڑھے آ۔ رجب بٹ اک کلچر متعارف کروا رہیا، اک نواں ٹرینڈ سیٹ کر رہیا، کجھ نویاں روایتاں جیہڑیاں وا اوہ سیٹ کر رہیا وا، جیہڑیاں ساڈی نوجوان نسل واسطے کسے صورت وی ٹھیک نہیں ہیگیاں۔ میں اگے ہمیشہ زبانی پڑھدا ہوندا واں، لیکن اج کیونکہ کلے کلے کمنٹ دا جواب دینا ضروری اے، اس توں تھوڑیاں جیہیاں گلاں لکھ لئیاں تاکہ کوئی پریشانی نہ بنے تہانوں وی تے سانوں وی۔ لیکن جیہڑا ساڈے بچیاں دے ہتھ دے وچ موبائل آ، ایہہ اک ایٹم بمب دی صورت اختیار کر رہیا وا۔ جدوں دیکھدا پیا بچہ کہ جناب پکھیاں دے وچ پیسے وج رہے آ، پیسے تھلے ڈگ رہے آ، ایدھر وی پیسہ، ایدھر وی پیسہ، 5000 دا نوٹ، 500 دا نوٹ اپر تھلے وج رہیا وا، تے ساڈے بچے کی کر رہے آ؟ میں کل ویڈیو دیکھ رہیا سیگا، اس ویڈیو دے وچ ساڈے بچے انج ای جناب عالی تن چار نیانے بیٹھے ہوئے آ، اوہناں کول پیسے کوئی نہیں، اوہناں نے جناب عالی کاغذ دے ٹکڑے لئے آ تے اوہناں نے اک دوجے اتے سٹنے شروع کر دتے آ۔ یعنی کہ اوہناں بچیاں نے اینا اثر لیا وا ایہناں پیسیاں دا کہ اوہناں کول پیسہ نہیں ہیگا، اوہناں نے کاغذ دے ٹکڑیاں دا سہارا لے کے اوہناں نوں کاپی کرن دی کوشش کیتی اے۔ ایسی جناب عالی رجب بٹ صاحب، تسیں ایہہ ٹرینڈ سیٹ کر رہے او ساڈی نوجوان نسل واسطے۔ میں حیران ہاں کہ ساڈی نوجوان نسل نے کتاباں چھڈ دتیاں، کاپیاں چھڈ دتیاں، پینسلاں چھڈ دتیاں، اک کیمرہ پھڑ لیا، اک موبائل پھڑ لیا تے ٹک ٹاکاں بنانیاں شروع کر دتیاں بئی آن والا وقت شاید ٹک ٹاک the ہی اے۔ تسیں جناب عالی ایہہ ٹرینڈ سیٹ کر رہے او۔ میرے تے تنقید کرن والے جیہڑے کہندے آ، اوہدی ماں وا، اوہدی بھین آ، اوہدی بڈھی آ، اوہ جیہنوں مرضی دکھاوے، بھائی میں نہیں روکدا، جیہنوں مرضی دکھاوے، لیکن ساڈی نوجوان نسل جیہڑی آ، اوہنوں تباہ کرن دا کسے نوں حق حاصل نہیں ہیگا کہ اوہنوں تباہ کرے۔ جدوں ساڈا نوجوان کتاب چھڈے گا، کاپی چھڈے گا، پینسل چھڈے گا، موبائل فون خریدے گا، کیمرہ خریدے گا، ایتھے تنقید کرنا میرا بالکل حق حاصل آ۔ میں جناب عالی سلوٹ پیش کراں گا چونگ پولیس دے ایس ایچ او نوں، جنہے شخصی ضمانت دے اوپر اوہنوں چھڈ دتا اور نال ٹک ٹاکاں بنائیاں۔ قربان جاواں جناب عالی تہاڈے ایس رویے دے اوپر کہ جیہڑا اسیں اپنی نوجوان نسل نوں دے رہے ہاں۔ کیا اک عام شہری جیہڑا وا، اوہدے کول شیر دا بچہ نکل آوے، اوہدے کول ناجائز اسلحہ نکل آوے، اوہنوں شخصی ضمانت تے دے دیندے او؟ نہیں دیندے جناب عالی۔ اوہدیاں نک نال لکیراں کڈھا دیندے او، اوہدے کول پیسے وی لیندے او، اوہدے کول سارا کجھ کردے او، اوہدا کریمنل ریکارڈ we بنا دیندے او، لیکن تسیں بندہ اوہ نہیں دیندے، کیونکہ ایہہ یوٹیوبر سیگا، کیونکہ تسیں ایہدے نال ٹک ٹاکاں بنانیاں سیگیاں۔ تسیں ایہناں نوں بندہ وی دے تا تے ہو سکدا وا کہ شیر دا بچہ وی اندر کھاتے تسیں واپس ای کر دیو بعد دے وچ، کیونکہ ایہنے بہہ کے تہاڈے تے تنقید کر دتی تے پتہ نہیں تہاڈا کی ہو جانا وا۔ اچھا جی، میں کل اک انڈین ولاگر سندا پیا سیگا، اوہ پتہ کی کہہ رہیا وا؟ اوہ کہہ رہیا وا کہ پیسے دی بے توقیری اک ایسے ملک دے وچ ہو رہی اے جتھے پیسے دی ہلے بہت زیادہ ضرورت آ، لیکن ایہہ کی تماشا اوہنے کہ لایا ہویا وا؟ اج ہفتہ ای ہو چلا وا، ایہہ تماشا لگا ہویا وا، کدی پیسے آ رہے آ، کدی پیسے جا رہے آ، کدی پیسے سٹ رہے آ، کدی پیسے اکٹھے کر رہے آ۔ ایہہ میں نہیں کہہ رہیا جناب عالی، ایہہ انڈین ولاگر کہہ رہیا وا کہ ساڈا ہمسایہ ملک پیسے دی اس طرح بے توقیری کر رہیا وا۔ بڑے دور دراز علاقیاں توں پیسے لٹن والے جیہڑے نیانے نہیں ہوندے، اوہ اس ویاہ دے وچ آئے ہوئے سی، جیہڑے پیسے لٹ رہے سیگے۔ میں اینڈ they اپر اکو ای گل کراں گا، جیہڑی میرے سارے دوست، میرے سنن والے اپنے پلے نال بنھ لو کہ اگر اسیں ایسے کلچر نوں پروموٹ کردے رہے تے اسلامی اقدار جیہڑیاں وا تباہی دے دہانے تک پہنچ جان گیاں۔ جنے وی ساڈے دوست جنہاں دی گل سنی جاندی اے، سمجھی جاندی اے اور آواز اٹھا سکدے آ، میں اوہناں نوں گزارش کراں گا، ہر پلیٹ فارم تے سانوں ایہدے خلاف آواز چکنی ہوئے گی۔ جیہڑا نواں ٹرینڈ سیٹ کیتا جا رہیا وا، ساڈی نوجوان نسل نوں، ساڈے بچیاں نوں تباہ کیتا جا رہیا وا، ایہنوں بچان دی ہن اشد ضرورت آ۔ سارے بندیاں نوں ایہدے واسطے رل مل کے کم کرنا ہوئے گا۔ میں اپنے حصے دا کم کر دتا وا، ہن جناب تسیں لوکاں نے اپنے اپنے حصے دا کم کرنا وا۔ بہت شکریہ۔